فاضل نوجوان مقرر ہر دل عزیز، ہمارے علاقے کی پہچان، شیر راوی حضرت مولانا حافظ محمد انعام اللہ عثمانی صاحب، میں ان کو دعوت خطاب پیش کرنے لگا ہوں تو تمام بھائی جو ادھر ادھر گھوم رہے ہیں اور جو باہر کھڑے ہوئے ہیں اسی انتظار میں کہ جب حافظ صاحب کا بیان شروع ہو اور ہم اندر آئیں، تو میں ان کو گزارش کرتا ہوں کہ وہ اندر تشریف لے آئیں۔ حافظ صاحب کا بیان شروع ہونے والا ہے۔ اب میں دعوت سخن پیش کرتا ہوں فاضل نوجوان مقرر ہر دل عزیز، مقرر شیریں بیاں، شیر راوی حضرت مولانا حافظ انعام اللہ عثمانی صاحب کو کہ وہ تشریف لائیں، اپنے مخصوص انداز میں عظمت مصطفیٰ، شان مصطفیٰ کے عظیم موضوع پہ گفتگو فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا آمنت بالله صدق الله العظيم آؤ لوگوں سنو جیڑا آمینہ دا لال
दुनिया ते होया ओदा चर्चा कमाल ओ लोगो सुनो जेड़ा आमिना दा लाल दुनिया ते होया ओदा चर्चा कमाल शान की मैं दसा सोना सब तू सोना एहो जिया दुनिया ते ना कोई गोड़ा शान की मैं दसा सोना सब तू सोना एहो जिया दुनिया ते ना कोई गोड़ा सोना योदा कद काट सोनी चाल ढाल सोना योदा कद काट सोनी चाल ढाल दुनिया ते होया ओदा चर्चा कमाल मोजज़ा कमाल सोने चन तोड़िया टूटे होया चन फिर आप जोड़िया मोजज़ा कमाल सोने चन तोड़िया टूटे होया चन फिर आप जोड़िया उंगला चो पानी जारी होया बेमिसाल उंगला चो पानी जारी होया बेमिसाल दुनिया ते होया ओदा चर्चा कमाल रब ने के भेजिया जिबरील आया पैर चुम चुम के ते जगाया रब ने के भेजिया जिबरील आया पैर चुम चुम के ते जगाया अक्सा विच इमाम पीछे नबियां दी कतार दुनिया ते होया ओदा चर्चा कमाल इनाम सोने एगो जिया आया कोई ना आना किथू रब ने बनाया कोई ना इनाम सोन एगो जिया आया कोई ना आना किथू रब ने बनाया कोई ना उम्मत दा इना किसे कीता ना ख्याल दुनिया ते होया ओदा चर्चा कमाल आओ लोगो सुनो जेड़ा आमिना दा लाल दुनिया ते होया ओदा चर्चा कमाल हर किस्म दी हम्दो सना किबरियाई बढ़ाई वहदाई यकताई अल्लाह सुब्हानहू व तआला दी बाबरकत ज़ात वास्ते खास अनगिनत ला तादाद दरूद व सलाम इमामुल अंबिया इमामुल हुदा इमाम कायनात इमाम आज़म रहबर आज़म आमीना दे लाल पै कृष्ण जमाल साहिब शरफो कमाल जग्गा दे पीर बदरे मुनीर रब दे हबीब तुसा और मेरे पीर मुर्शद जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ते हो मेरे दोस्तों भाइयों बुजुर्गों और पर्दे के अंदर बैठ के सुनने वाली इज्जत लायक एहतराम दे लायक इस्लामी रूहानी पर्दा नसीम मेरी माओ और बहनों अल्लाह सुब्हानहू व तआला दा बहुत बड़ा एहसान है जिस अल्लाह मालिक ने असानू आज इस पाक और महफल पाक और मुकद्दस महफिल मजलिस अंदर बैठन दी तौफीक नसीब फरमाई दुआ है अल्लाह रब्बुल आलमीन साडा आना बैठना कुरान और हदीस की गुफ्तगू सुनना सुनाना अपनी बारगाह अंदर कबूल फरमाए अल्लाह पाक साड़ियां कमियां कोताहियां गलतियां खतावां अपनी रहमत दे नाल माफ फरमाए कुरान मजीद दे जिस मकाम ज़ीशान नो मैं तुसा अहबाब दे सामने तिलावत कीता इहदे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अजमत शान मकाम व मर्तबे नो बयान फरमाया दुआ है अल्लाह ताला
اللہ تعالی جو کچھ میں بیان کراں تسی احباب سماج فرماؤ، اللہ پاک سانو سن کے عمل دی توفیق نصیب فرمائے۔ جنہ دوستوں نے آج دے اس عظیم پروگرام دے تمام کیتے انتظام کیتے، اہل علاقہ دے لوگ بالخصوص حافظ محمد مدثر صاحب اور میرے بڑے ہی محسن بھائی ڈاکٹر فقیر حسین صاحب، باقی دوست احباب، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک کمیاں کوتاہیاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ اور میرے استاد محترم قاری ابو بکر صدیق صاحب الحمدللہ ثم الحمدللہ اسٹیج دی زینت نے، اللہ پاک انہ دے علم و عمر اندر عمل اندر برکت فرمائے۔ مولانا عبد الماجد صاحب اللہ تعالیٰ انہوں نے صحت والی ایمان والی لمبی زندگی عنایت فرمائے۔ بھائی یاسین صاحب، حافظ محمد منیر صاحب، باقی دوست احباب اور بالخصوص بھائی ساجد کیسٹ اینڈ سی ڈی سینٹر پنج بنار رینالہ خرد، ماشاءاللہ بڑی ہی محنت کر رہے نے، پاکستان اندر بیرون ملک دے اندر بھی سیڑھیاں پہنچا رہے نے۔ اللہ تعالیٰ انہ دی عمر اندر برکت فرمائے، اللہ پاک انہ دے بیٹے نو نیک اور صالح بنائے، اللہ پاک انہ دی زوجہ محترمہ انہ دی قبر تے کروڑ حرام تنازل فرمائے۔ تو اللہ تعالیٰ نے تمام کائنات نو بنایا، تمام کائنات نو بنا کے پھر مخلوقات نو پیدا فرمایا، تمام مخلوقات نو پیدا فرما کے پھر مخلوقات دے وچوں اللہ نے انسان نو افضل اور اعلیٰ بنایا، تمام انسان ہی افضل اور اعلیٰ نے، مگر تمام انسانہ دے وچوں اللہ تعالیٰ نے انبیاء کرام نو افضل اور اعلیٰ بنایا، تمام انبیاء کرام ہی افضل اور اعلیٰ نے، مگر تمام انبیاء کرام دے وچوں اللہ تعالیٰ نے 313 پیغمبرانوں زیادہ مقام مرتبہ عظمت اور شان عنایت فرمائے۔ 313 پیغمبر بھی بڑے مرتبے والے، مگر 313 پیغمبرہ دے وچوں اللہ تعالیٰ نے 5 نبیوں زیادہ شان عنایت فرمائے۔ 5 پیغمبر بھی بڑے مقام والے، مگر 5 دے وچوں اللہ تعالیٰ نے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زیادہ عظمت شان عنایت فرمائے۔ جس طرح میرے پیغمبر تمام کائنات وچوں افضل اور اعلیٰ، اسی طرح نبی پاک تے نازل ہونے والا قرآن آسمانی اور زمینی تمام کتاباں دے وچوں، بولو یار تمام کتاباں دے وچوں، اے جڑے پیچھے بیٹھے ہیں ذرا میرے قریب آ جاؤ، خطیب دے قریب بیٹھو گے ثواب زیادہ ہوئے گا۔ تو آتے تسی گئے ہو محفل اندر مجلس اندر بیٹھ گئے ہو، جے قریب بیٹھو گے تو نیکیاں دے اندر اضافہ ہو جائے گا۔ قریب آ جاؤ، اللہ تعالیٰ تہاڈا بیٹھنا تہاڈا آنا قبول فرمائے، اللہ تہاڈی عمر اندر برکت فرمائے، اللہ تعالیٰ تہاڈے رزق اندر برکت فرمائے۔ قریب بیٹھ جاؤ تاکہ تہاڈا میرا رابطہ بھی رہے اور بات دی سمجھ بھی آئے، اللہ تعالیٰ سمجھن دی بھی توفیق نصیب فرمائے۔ جویں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم تمام کائنات دے وچوں افضل اور اعلیٰ، اسی طرح آپ تے نازل ہونے والا قرآن آسمانی اور زمینی تمام کتاباں دے وچوں اعلیٰ، جس طرح میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر مکہ اور مدینہ دنیا دے تمام شہراں دے وچوں افضل اور اعلیٰ، جس طرح میرے پیغمبر تمام کائنات دے وچوں افضل اور اعلیٰ، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا زمانہ دنیا دے تمام زمانے دے وچوں اعلیٰ، جس طرح میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ، اسی طرح نبی پاک دی اصحاب تمام پیغمبراں دے صحابہ دے وچوں اعلیٰ، جس طرح میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے دنیا دے تمام جواناں دے وچوں اعلیٰ، جس طرح میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ، اسی طرح آپ دیاں بیویاں دنیا دیاں تمام عورتاں دے وچوں اعلیٰ، جس طرح میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ، اسی طرح نبی پاک دیاں بیٹیاں دنیا دیاں تمام بیٹیاں دے وچوں افضل اور اعلیٰ، جس طرح میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ، اسی طرح نبی پاک دے 4 یار باقی تمام یاراں دے وچوں اعلیٰ، جس طرح میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ،
اسی طرح نبی پاک دی امت بھی باقی تمام امتاں وچوں آلہ اللہ تعالی آلہ بنن دی توفیق نصیب فرمائے۔ نبی پاک دا مقام آپ دا مرتبہ اللہ تعالی نے قرآن مجید دے اندر بیان فرمایا ہے۔ دعا ہے اللہ تعالی میرا بیان کرنا تہاڈا سننا اپنی بارگاہ اندر قبول فرما کے سانو عمل کرم دی توفیق نصیب فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطہا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر تا نام اسم گرامی آوے آمینہ تلال تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ میرا نام سن کے میرے تے درود پڑے گا اللہ تعالیٰ اس بندے نو 5 انعام عطا عنایت فرمائے گا۔ جڑا بندہ میرے محبوب پیغمبر تے ایک مرتبہ درود پڑے گا کہ ناب دا مولا اس بندے نو 5 انعام عنایت فرمائے گا۔ پہلا انعام ہے اللہ تعالیٰ اس بندے دی زندگی دی اندر 10 گناہاں نو معاف فرما دین گے۔ دوسرا انعام ہے اللہ تعالیٰ دے نامہ اعمال اندر 10 نیکیاں دا اضافہ فرما دین گے۔ تیسرا انعام ہے اللہ تعالیٰ اس بندے دے 10 درجات بلند کر دین گے۔ چوتھا انعام ہے اللہ تعالیٰ 10 غلام آزاد کرام دا ثواب عنایت فرمان گے۔ پانچواں انعام ہے اللہ تعالیٰ اس بندے تے 10 رحمتاں دا نزول فرمان گے۔ اور اماں دی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے فرمایا میرے محبوب پیغمبر علیہ السلام نے دنیا کے اندر سب تو بڑا بخیل بندہ ہوئے، سب تو بڑا کنجوس بندہ ہوئے جدے سامنے میرے مصطفیٰ دا نام پیش کیتا جاوے پھر میرے پیغمبر تے درود ہی نہ پڑھ سکے، اس تو بڑا کنجوس کون ہو سکدے، اس تو بڑا بخیل کون ہو سکدے۔ اور اللہ نے قرآن مجید اندر اعلان فرمایا آواز ہم دیئے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی دنیا دے اندر بسنے والے لوکاں نو اعلان کر دے وہ یا ایھا النبی انا ارسلناک شاہدا۔ اللہ فرمان دینے دنیا دے اندر بسنے والے لوگوں اسا اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو انا ارسلناک شاہدا اس کے نام دے اندر گواہ بنا کے بھیجیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام آئے گواہ بن کے آئے مگر کس چیز دے گواہ بن کے آئے انا ارسلناک شاہدا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آئے اللہ رب العالمین دی توحید دے گواہ بن کے آئے انا ارسلناک شاہدا۔ قرآن مجید دے گواہ بن کے آئے انا ارسلناک شاہدا۔ میرے محبوب پیغمبر آئے حضرت آدم دے گواہ بن کے آئے، جناب نوح دے گواہ بن کے آئے، حضرت موسیٰ دے گواہ بن کے آئے، جناب عیسیٰ دے گواہ بن کے آئے، ابراہیم خلیل اللہ دے گواہ بن کے آئے، اسماعیل ذبیح اللہ دے گواہ بن کے آئے، حضرت داؤد دے گواہ بن کے آئے، جناب سلیمان دے گواہ بن کے آئے، حضرت یوسف دے گواہ بن کے آئے، حضرت یعقوب دے گواہ بن کے آئے، جناب ایوب دے گواہ بن کے آئے انا ارسلناک شاہدا۔ میرے محبوب پیغمبر اس کے نات اندر آئے تورات دے گواہ بن کے آئے، انجیل دے گواہ بن کے آئے، زبور دے گواہ بن کے آئے، قرآن مجید دے گواہ بن کے آئے انا ارسلناک شاہدا۔ میرے محبوب پیغمبر اس کے نات
कायनात अंदर आए, हजरत अबू बकर सिद्दीक दे गवाह बन के आए, सिद्दीक दी सदाकत दे गवाह बन के आए, फारूक दी अदालत दे गवाह बन के आए, उस्मान दी सखावत दे गवाह बन के आए, अली जुल मुर्तदा शेरे खुदा खैदर करार दी शुजात दे गवाह बन के आए। इन्ना अरसलना का शाहिदा, मेरे महबूब पैगंबर इस कायनात अंदर आए, दिन दे भी गवाह बन के आए, रातां दे भी गवाह बन के आए, इमाम कायनात मक्के दे भी गवाह बन के आए, मदीने दे भी गवाह बन के आए, मेरे महबूब पैगंबर इस कायनात अंदर आए, जन्नत दे गवाह बन के आए, जहन्नम दे गवाह बन के आए। इन्ना अरसलना का शाहिदा व मुबश्शिरा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इस कायनात अंदर आए ते मुबारकां देण वास्ते आए, व मुबश्शिरा नमाजिया तेनू जन्नत दी मुबारक होवे, बैतुल्लाह दे तवाफ करने वाले आ तेनू भी जन्नत दी मुबारक होवे, वालिदैन दियां फरमा बरदारियां करने वाले आ व मुबश्शिरा तेनू भी जन्नत दी मुबारक होवे, तियां दे हक अदा करने वाले आ व मुबश्शिरा तेनू भी जन्नत दी मुबारक होवे, अल्लाह दे सामने रोण वाले आ व मुबश्शिरा तेनू भी जन्नत दी मुबारक होवे, अल्लाह ते रास्ते अंदर जिहाद करने वाले आ व मुबश्शिरा तेनू भी जन्नत दी मुबारक होवे, यतीमां ते सर ते हथ रखण वाले आ व मुबश्शिरा तेनू भी जन्नत दी मुबारक होवे, मसाकीन दा ख्याल करने वाले आ व मुबश्शिरा तेनू भी जन्नत दी मुबारक होवे, अल्लाह ते रास्ते दे अंदर माल खर्च करने वाले आ व मुबश्शिरा मेरे महबूब पैगंबर आए, जन्नत दी मुबारकां देण वास्ते आए। अगला हिस्सा अल्लाह फरमाते ने व नज़ीरा, मेरे महबूब पैगंबर इस कायनात अंदर आए, डराने वाले बन के आए। की बन के आए? आप गवाह बन के आए, फिर आप मुबारक देन आए, फिर आप डरान आए, मगर किन्ना लोकां नू डरान आए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इस कायनात अंदर आए व नज़ीरा, मेरे महबूब पैगंबर डर सुनाने वाले बन करके आए, डराने वाले बन करके आए, किन्ना लोकां नू डराना है। जानिया अल्लाह दे अजाब तो डर जा, व नज़ीरा जुबे बाजा तू भी अल्लाह दे अजाब तो डर जा, धोखे बाजा तू भी अल्लाह दे अजाब तो डर जा, वालिदैन दियां नाफरमानियां करने वाले आ तेनू भी मेरे पैगंबर अल्लाह दे अजाब तो डराना है। लोकां दियां ज़मीनां ते कब्जा करने वाले आ तेनू भी मेरे पैगंबर अल्लाह दे अजाब तो डराना है। जनाब ना तियां दे हक खान वाले आ तेनू भी मेरे पैगंबर अल्लाह ते अजाब तो डराना है। अल्लाह दियां बगावत तक करने वाले आ, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां नाफरमानियां करने वाले आ व नज़ीरा, मेरे महबूब पैगंबर इस कायनात अंदर आए, डराने वाले बन करके आए, वदाइयन इलल्लाहि बिइज़्निही, आमिना ते लाल आए, अल्लाह दी दावत दा परचम बुलंद करना है। कि मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने मकाम सफाती अपनी आवाज में बुलंद कीता, कि तैब दी सरजमीन ते नबी पाक ने पत्थर खाए, मगर वदाइयन इलल्लाह, अल्लाह दी दावत दे परचम नु बुलंद कीता। कि नबी पाक ने 14 सहाबा बदर अंदर कुर्बान करा दीते, मगर वदाइयन इलल्लाह, अल्लाह दी दावत दा परचम बुलंद रखिया। कि नबी पाक दे 70 सहाबा ओहद अंदर कुर्बान हो गए, मगर वदाइयन इलल्लाह, अल्लाह दी दावत दा परचम बुलंद रखिया। कि मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे घराने नु परेशान कीता गया, मगर वदाइयन इलल्लाह, आमिना ते लाल ने फिर भी अल्लाह दी दावत दा परचम बुलंद रखिया। अहले इलाका दे अबासिया, खोकर पुल दे अबासिया, इदा गिरतवाने वाली नौजवाना, अल्लाह रब्बुल आलमीन दी तौहीद नु बुलंद करना होवे, बड़ियां मुसीबतां दा सामना करना पैंदा है, बड़ियां परेशानियां दा सामना करना पैंदा है, बड़े बड़े दुखां दा मुकाबला करना पैंदा वे, मगर तौहीद बुरा बयान करने वाला कदे डरिया नहीं करदा, कदे झुकिया नहीं करदा, कदे सर झुकाया नहीं करदा, बल्कि तौहीद बयान करने वाला ते अपना सर बुलंद कीता कर दे। अल्लाह फरमाते ने वदाइर इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा, मेरे महबूब पैगंबर इस कायनात अंदर आए, सिराजम मुनीरा बन करके आए। की माना बनिया? रोशन चराग बन करके आए। पता है ना, लाइट चली जाए, अंधेरा छा जाए, असी कहने जल्दी दे नाल लाइटिंग का इंतजाम करो, जल्दी दे नाल लालटेन लै करके आवो, जल्दी दे नाल चिराग लै करके आवो। अगर चिराग नहीं मिलता मोमबत्ती जलाते वो, अगर मोमबत्ती नहीं है मोबाइल की रोशनी करते वो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इस कायनात अंदर आए, सिराजम मुनीरा, रोशन चिराग बन करके आए। की माना बनिया? नबी पाक उस दौर के अंदर आए जो खाने काबा के अंदर जिना दा खंदेरा, जुब्बे दा खंदेरा, हसद दा खंदेरा, बुग़्ज़ दा खंदेरा, कत्ल दा खंदेरा, लड़ाइयां ते झगड़े करन दा खंदेरा, शराबा आम पीन दा खंदेरा, बरहना बैतुल्लाह ते तवाफ करन दा खंदेरा, औरत नु जुत्ती दी मने दे समझन दा खंदेरा, धीयां नु जिंदा दरगोर करन दा खंदेरा, छोटियां छोटियां बातां तो कत्ल करन दा खंदेरा, लोकां ते रास्ते बंद करन दा खंदेरा, रिश्तेदारियां
توڑن دا کندیرا چھوٹیاں چھوٹیاں باتاں تو حسد بغض کرم دا کندیرا پھر کون آئے نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے سراج منیرہ بن کر کے آئے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آئے آپ آئے تو بہار آئی آپ آئے تو اللہ رب العالمین نے دنیا تے نظام نو چمکا دیتا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے مقام تے مرتبے دے کیا کہ نے آپ دی عظمت تے شان دے کیا کہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو دنیا تے آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو دنیا تے آئے ہن سارے رشتہ دار آگے قریب آ کر کے بیٹھ گئے کیونکہ عبد المطلب نے دعوت کیتی ہے میرے پیغمبر دی آپ نے پیدا ہون دی خوشی تو دعوت کیتی ہے آئے بڑے بڑے رشتہ دار آئے چاچے آئے تائے آئے رشتہ دار آئے آ کر کے دعوت کھائیے دعوت کھان دے بعد آکھیا اے عبد المطلب ہے اے جڑا بچہ عبداللہ کا بیٹا آئے اے دا نام کی رکھے فرمایا میں دا نام رکھے ہے محمد صلی اللہ ماشاءاللہ میری جماعت دے مایا ناز خطیب پاکستان وادی شری بیان خطیب نوجوان بلبل قرآن فضیلت الشیخ حضرت مولانا محمد اسحاق اکاڑوی صاحب الحمدللہ ثم الحمدللہ اللہ تعالیٰ دی توفیق اور رحمت دے نال اس پنڈال دے اندر تشریف لے نے دعا کرو اللہ تعالیٰ مولانا اسحاق اکاڑوی صاحب دی جوانی اندر علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے اور ساڑھی واری آمین کہتا کرو یار اللہ تعالیٰ فضیلت الشیخ مولانا اسحاق اکاڑوی صاحب اللہ تعالیٰ انہ دے زور بیان اندر برکت فرمائے اور ماشاءاللہ انہ دے نال فضیلت الشیخ حضرت مولانا محمد اشرف اکاڑوی صاحب وہ بھی تشریف لے آئے نے اللہ تعالیٰ انہ دی عمر اندر برکت فرمائے اور کو توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے امام اقتدار جو دنیا تے آئے نے اور رشتہ دار آئے فیملی والے آ گئے آ کر کے آکھیا اے عبد المطلب ہے اے جڑا بیٹا دنیا تے آیا عبداللہ کا بیٹا اے دا نام کی رکھے فرمایا میں اے دا نام رکھے محمد کوکر پھل دیا باسیا پتہ ہے نا محمد دا معنی کی بنیا سب سے زیادہ تعریف کیا گیا سب سے زیادہ تعریف کیا گیا ابو جال بڑا جیلس ہویا ابو لہب بڑا جیلس ہویا عتبہ تے شیبہ نو بڑی تکلیفاں ہوئیاں آکھیا کیویں دا نام رکھ دیتے سب سے زیادہ تعریف کیا گیا پتہ نہیں بڑا ہو کے کیویں دا بنے گا اے بچپن دے اندر بچہ کھیلے اسی دے واسطے دعاواں کرنیاں بڑا ہو کے فرما بردار بندہ ہے تو دا نام بچپن دے اندر ہی محمد رکھ دیتے ہے پتہ نہیں بڑا ہو کر کے کیویں بنے گا پتہ نہ محمد دا معنی سب سے زیادہ تعریف کیا گیا میں انج کہاں گا جدی تعریف حضرت آدم کرے جدی تعریف حضرت نوح کرے جدی تعریف جناب موسیٰ کرے جدی تعریف جناب عیسیٰ کرے جدی تعریف حضرت ابراہیم کرے جدی تعریف حضرت اسماعیل کرے جدی تعریف حضرت سلیمان کرے جدی تعریف حضرت یعقوب کرے جدی تعریف حضرت ایوب کرے او سونے دا نام محمد جدی تعریف تورات دے اندر جدی تعریف انجیل دے اندر جدی تعریف زبور دے اندر جدی تعریف قرآن دے اندر جدی تعریف جناب سیدنا صدیق اکبر کرے جدی تعریف فاروق اعظم کرے جدی تعریف حضرت عثمان کرے جدی تعریف حضرت علی کرے انہاں دا نام محمد جدی تعریف جبرائیل کرے جدی تعریف اسرائیل کرے جدی تعریف اسرافیل کرے جدی تعریف دنیا تیاں تمام مخلوقات کرے جدی تعریف مرد کرے جدی تعریف عورتہ کرے جدی تعریف سارا جگ کرے جدی تعریف سونا رب کرے او دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا جدو نام سنے آکھیا انج کرے نا ٹھیک نہیں عبدالعزہ رکھ دے عزہ دا بندہ عزہ بہت اسی خامنہ کعبہ دیا عبدالعزہ رکھ دے فرمایا نہیں عبدالمنات رکھ دے فرمایا نہیں عبدالحبل رکھ دے فرمایا نہیں کیوں فرمایا میں جڑا نام رکھے ہے اے ہوئی نام اے ہو جے چہرے تے پھابد ہے انہوں نے آکھیا اچھا آکھیا آؤ تو انہوں دا دیدار کرائیے ہن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار کران لگ گئے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دادا اندر گیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اٹھا کر کے انہاں دے سامنے لے آئے اہل علاقہ دیا باسیا اللہ تیرا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے مولانا ابراہیم خادم اللہ انہاں دی قبر تے کرو کرام نازل فرمائے فرماتے نے محمد دے چاچے تے بابے تے تائے محمد دا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بندے نے سارے محمد دے دادا نو
کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی ہے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دے سنیا تے پہ گئے ککارے محمد تے دادا نو کہندے نے سارے عبدالعزا رکھدا یا عبدالمناتی پھر بھی تو ہوندی کوئی گل باتی اے ساڈے تے نزدیک اوکھا دے آگے اے ساڈے تے نزدیک اوکھا دے آگے اے کینا محمد انوکھا دے آگے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سبنو لگے کہن سبنو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو لگے کہن سبنوں لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھا میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات عظمت شام دے کیا کہنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آئے میں انج کہاں گا میرے محبوب پیغمبر دے مقام دے کیا کہنے جس پیغمبر دا اٹھنا بھی اللہ جس پیغمبر دا بیٹھنا بھی اللہ جس پیغمبر دا چلنا بھی اللہ جس پیغمبر دا ٹھہرنا بھی اللہ جس پیغمبر دا بولنا بھی اللہ جس پیغمبر دا خاموش رہنا بھی اللہ جو سونے نبی دا بدر بھی اللہ میرے پیغمبر دا احد بھی اللہ میرے پیغمبر دا خندق بھی اللہ سونے دا حنین بھی اللہ سونا نبی آپ بھی اللہ آپ دی ذات بھی اللہ آپ دی بات بھی اللہ آپ دا خاندان بھی اللہ آپ دا حسب تے نسب بھی اللہ آپ دا قوم تے قبیلہ بھی اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقام دے کے آن گئے نے جدے بارے اندر اماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیا نے آنے والے آئے نے آ کر کے سوال کر دے اماں جان اسی پوچھنا چاہنے ہیں نبی پاک دا شان کیے نبی پاک دا مقام کیے باخر تے بڑا بیکھے نبی پاک دا بڑا شان ہے بڑا مقام ہے لیکن زیادہ تر بیوی نو پتہ ہوندے اے دا خامد کیسا ہے کتنی عظمت والا ہے کتنی شان والا ہے خامد چنگا ہوئے تے پھر بھی بیوی نو پتہ ہوندا ہے تے مرد برا ہوئے تے پھر بھی بیوی نو پتہ ہوندا ہے ہر خصلت دار خوبی دا پتہ ہوندا ہے اور آگے سوال کرنے والے عرض کرتے ہیں اماں جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا ذرا دسو تے سینا نبی پاک دا شان کیا ہے آپ دا مقام تے مرتبہ کیے اماں دی عائشہ صدیقہ فرماتی ہیں آنے والے ہو کیا تسی قرآن نہیں پڑھ دے آکھیا قرآن تے بڑا پڑھنے آ فرمایا کانا خلقہ القرآن ہے سارے دا سارا قرآن میرے پیغمبر دی شان اندر ہے سارے دا سارا قرآن میرے پیغمبر دے مقام اندر ہے کھوکھر پل دیا باسیا ایک طرف اماں دی عائشہ صدیقہ دا بیان ہے ایک طرف قرآن کھول لینی آ اے قرآن اماں جی نے بیان کیتے تیرے اندر میرے پیغمبر دی زندگی دا ایک ایک لمحہ موجود ہے قرآن پھر دستا کیوں نہیں ہے میرے محبوب پیغمبر دا نام میں نامی اسم گرامی کیے اے قرآن دسنا میرے پیغمبر دا نام کیے قرآن بول کر کے آتے دے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار ہے سنے پیغمبر دا نام محمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اے قرآن دس میرے محبوب پیغمبر دا چہرہ کیسا ہے قرآن نے آکھیا وضحا اے قرآن دس میرے پیغمبر دیاں زلفاں کیسیاں نے جواب ملیا واللیل اذا سجا اے قرآن دس میرے پیغمبر دا سینہ کیسا قرآن بولیا علم نشرح لک صدرک ہے اے قرآن دس میرے پیغمبر دا زمانہ کیسے قرآن بولیا والعصر ہے اے قرآن دس میرے پیغمبر دا حوض کیسا ہے آواز انا آتینا کل کوثر اے قرآن دس میرے پیغمبر دی فتح کیسی ہے آواز اذا جاء نصر اللہ والفتح اے قرآن دس میرے پیغمبر دے دشمنان دا انجام کیسا ہے آواز تبت یدا ابی لہب وتب اے قرآن دس میرے پیغمبر دا شہر مدینہ کیسا ہے آواز لا اقسم بہذا البلد وانت علم بہذا البلد اے قرآن دس میرے محبوب پیغمبر دیاں سرداریاں کیسیاں نے آواز یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اے قرآن دس میرے محبوب پیغمبر دا اخلاق کیسا ہے آواز وانک لعلی خلق عظیم اے قرآن دس میرے پیغمبر دیاں رحیمیاں کیسیاں نے آواز وما ارسلناک الا رحمت للعالمین اے قرآن دس میرے پیغمبر دا معراج کیسا ہے آواز سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام
إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. قرآن دس اما جی ایسا صدیقہ نے بیان کیتے سارے دا سارا قرآن میرے پیغمبر دی شان دے اندر ہے. قرآن پھر دستا کیوں نہیں ہے؟ میرے محبوب پیغمبر دی زوجہ محترمہ دا ذکر, نبی پاک دیاں بیویاں دا تذکرہ. قرآن نے آکھیا یا نساء النبی لستن کاحد من النساء. قرآن دس میرے پیغمبر دیاں بیٹیاں دا تذکرہ. آواز یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین. قرآن دس میرے پیغمبر دیاں اداواں. آواز قد نرى تقلب وجهك في السماء. قرآن دس میرے پیغمبر دی چادر. آواز یا ایھا المدثر. قرآن دس میرے پیغمبر دی کملی. آواز یا ایھا المزمل. قرآن دس میرے پیغمبر دا قیام ہے. آواز قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. قرآن دس میرے پیغمبر دے صاحب دا تذکرہ. آواز اولئک هم المفلحون اولئک هم الراشدون اولئک هم المؤمنون حقا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبهم. قرآن دس میرے محبوب پیغمبر دے صحاب ہے. قرآن نے کیا اولئک حزب اللہ. سارے دا سارا قرآن میرے پیغمبر دی شان اندر ہے. نبی پاک اٹھ دے نہیں اللہ قرآن بنا دیندے نہیں, آپ بیٹھ دے نہیں اللہ قرآن بنا دیندے نہیں, آپ بول دے نہیں اللہ قرآن بنا دیندے نہیں, تے مصطفیٰ خاموش ہوں دے نہیں تے اللہ قرآن بنا کے نازل فرما دیندے. اس پیغمبر دے شان دے کیا کہنے, اس پیغمبر دے مقام دے کیا کہنے, جڑا پیغمبر جیدہ قانون بھی سونا, جیدی اصحاب بھی سونے, جیدے تے نازل ہونے والا قرآن بھی سونا, جڑا نبی آپ بھی ہو کڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹی گئے. کڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹی گئے. سونے ورگا آقا ورگا ہنجی مدنی ورگا نہ کوئی سونا آیا تے سونے دے مان ٹوٹی گئے. اچھی کہہ دیو پھر کہہ دیو. جتنا مجمع ہے اتنی آواز. ویسے تھوڑا اتفاق بڑا ہے ماشاءاللہ, جتلے سبحان اللہ اگلے کہندے پچھلے نہیں کہندے, ذرا سارے اتفاق نال کہہ دیو نا سبحان اللہ. کالیاں زلفاں اک نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی. کالیاں زلفاں اک نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی. جدو زلفاں نو خاں جدو زلفاں نو چہرے تو ہٹایا تے سونے دے مان ٹوٹی گئے. کڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹی گئے. سونے تے من موہنی آقا ہر سوہنے تو سوہنے آقا. سونے تے من موہنی آقا ہر سوہنے تو سوہنے آقا. جدو حبشی نو خاں جدو حبشی نو سینے نال لایا تے سونے دے مان ٹوٹی گئے. کڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹی گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالی نے تمام کائنات تو افضل اور اعلیٰ بنایا ہے. اور وہ توجہ کرنا, میں جڑی بات بیان کرنا چاہنا ہوں, نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مقام تے مرتبہ شان مصطفیٰ, مقام مصطفیٰ, عظمت مصطفیٰ, رفعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آنے والا آیا میرے پیغمبر دے کول آیا. ایک طرف اللہ نے پیغمبر دا شان بیان کیتے, ایک طرف امت دی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے میرے پیغمبر دا شان بیان کیتے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا
قرآن نے ایک طرف قرآن نے نبی پاک دا شان بیان کیتے اے سارے شام تے مقام و مرتبے ایک پاسے ہن امام کائنات صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی ہے اے دا نام حضرت ثوبان ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت ثوبان آ گئے میرے پیغمبر دے کول آ گئے اچھا میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ آ گئے آ کر کے عرض کرتے نے سونیا اما جی عائشہ صدیقہ نے بھی تہاڈا شان بیان کیتے توجہ میری طرف کرو اللہ بابا جی دی عمر دراز فرمائے اچھی بات کہنا بہت بڑا صدقہ جاری ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک طرف حضرت عائشہ صدیقہ نے شان بیان کیتے ایک طرف قرآن نے پیغمبر دا شان بیان کیتے ایک طرف اللہ نے پیغمبر دا شان بیان کیتے ہن نبی پاک آپ اپنا شان بیان کرن لگے نے توجہ دے نال سماعت فرمانا آنے والا آیا حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ آ کر کے عرض کرتے ہیں یا رسول اللہ میں تہاڈے کول پوچھنا چاہنا تہاڈا شان کی ہے تہاڈا مقام کی ہے تہاڈا مرتبہ کی ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دسن لگے آمینہ تے لال فرماتے ہیں اے میرے پیارے ثوبان ایک دن میں حتیم اندر لیٹیا سا حتیم کیڑی جگہ دے حتیم خانہ کعبہ دے اندر جگہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دن میں حتیم اندر لیٹیا سا میرے کو اللہ تعالیٰ تے دو فرشتے آ گئے نے ایک پوچھ دے کون ہے دوجا کدے محمد رسول اللہ صلی اللہ اے اللہ تو مکے لے جائے اچھی سبحان اللہ کہہ دیو اللہ تو مدینے بھی لے جائے پھر آمین کہہ دیو کیوں بھی مکے مدینے جانا ہے کہ نہیں جیدہ جیدہ دل کر دے ہاتھ کھڑے کرو گا ماشاءاللہ اللہ تعالیٰ نے ہاتھوں ویکھ رہے ہیں اللہ تعالیٰ ایسے سال مکے بھی لے جائے مدینے بھی لے جائے تے جڑے رہ جاونے اللہ اتلے سال لے جائے کیونکہ جڑے ایک بار چلا جائے نا پہلی بار جاؤ تے اتنی طلب نہیں ہوندی جدو ویکھ کے آ جاؤ نا پھر بڑی طلب ہوندی ہے پھر کہندے ہن تے بار بار اللہ تعالیٰ لے جائے بار بار وہ جگہ وکھائے جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڈے واسطے روندے رہے آپ سجدے کرتے رہے دعاواں کرتے رہے اللہ تو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے میرا دل کردا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں میرا دل کردا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں ویکھاں خامنے کعبہ تیرا رو رو کے تینوں مناواں میں اچھی سبحان اللہ کہہ دیو لوکی کر دے پے تیاری کدو آئے گی ساڈی واری لوکی کر دے پے تیاری کدو آئے گی میری واری دل کردا ماری اڈاری اباب بیلا وچ رل جاواں میں دل کردا ماری اڈاری اباب بیلا وچ رل جاواں میں میرا دل کردا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں اوتھے رحمت دا پرنالا غلاف کعبہ کالا اوتھے رحمت دا پرنالا غلاف کعبہ کالا ویکھ پتھر ابراہیمی حجر اسود سینے لاوا میں میرا دل کردا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں صفا مروہ دے بکھرے نظارے اٹھ جاندے رب دے پیارے سد سانو بھی اپنے دوارے سد مینوں بھی اپنے دوارے زمزم دے نال نہاواں میں پھر بیٹھا وچ اسواری مدینے دی کرا تیاری
پھر بیٹھا وچ اسواری مدینے دی کرا تیاری قبا مسجد دے وچ جاواں تے روزے دی زیارت پاواں میں میرا دل کردا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں ویکھاں خانے کعبہ تیرا رو رو کے تینوں مناواں میں نبی پاک فرماندے نے ایک نے پوچھیا کون دوجے نے آکھیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک نے آکھیا انہاں دا شان کیے انہاں دا مقام تے مرتبہ کیے دوجے نے آکھیا ساری کائنات تو افضل والا نے ایک نے آکھیا دا وزن نہ کر لئیے وزن نہ کر لئیے جی ضرور کریے جنت جو ترازو لے آندہ ہے ایک پلڑے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بٹھا دیتے ہیں آپ فرماتے نے دوجے پلڑے اندر ایک آدمی نے بٹھایا ترازو اٹھایا میرا پلڑا پاری نکلیا ادھر 10 آدمی بٹھائے ترازو اٹھایا میرا پلڑا پاری نکلیا ادھر 100 بندہ بٹھایا ترازو اٹھایا میرا پلڑا پاری نکلیا ادھر 1000 بندہ بٹھایا ترازو اٹھایا میرا پلڑا پھر بھی پاری نکلیا ادھر 1,00,000 بندہ بٹھایا ترازو اٹھایا میرا پلڑا پھر بھی پاری نکلیا ادھر 1 کروڑ بندہ بٹھایا ترازو اٹھایا میرا پلڑا پھر بھی پاری نکلیا ایک بولیا کہندے یار کی ضربہ تقسیمہ پیا کرنے میں جو تنوں کیا ساری کائنات افضل اللہ نے پھر کی کریے دوجا کہندے انج کر پھر چھاپے دے اندر ساری کائنات نو پا دے نبی رحمت نے فرمایا ایک پلڑے اندر میں ایک پلڑے اندر ساری کائنات دے اندر کون ہے حضرت آدم بھی ایک پلڑے اندر حضرت نوح بھی حضرت موسیٰ حضرت عیسیٰ حضرت ابراہیم حضرت اسماعیل حضرت داؤد حضرت صالح حضرت سمود حضرت یعقوب حضرت یوسف حضرت ایوب حضرت ادریس حضرت زکریا حضرت یحییٰ ایک پلڑے دے اندر تورات انجیل زبور قرآن ایک پلڑے دے اندر صدیق فاروق عثمان علی طلحہ زبیر عبد الرحمن بلال عوف ایک پلڑے دے اندر پوری کائنات دے قاری عالم حافظ محدث شیخ امام ایک پلڑے دے اندر پورے خدا دی خدائی ایک پلڑے دے اندر کلے مصطفیٰ دی مصطفائی امام کائنات نے فرمایا اللہ دے فرشتیاں نے جو ترازو اٹھایا محمد دا پلڑا پھر بھی بھاری نکلیا اور وہ توجہ کرنا میں جڑی بات بیان کرنا چاہنا ہوں ایوے نہ کیا کر اہل حدیث آکھ دینے نبی پاک تے عام لوکاں جیسے نے نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ میرا عقیدہ میرے شیخ احمد دا عقیدہ میرے مسلک دا عقیدہ ہے وے ایک چھابے اندر ساری کائنات ہے ایک چھابے اندر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ساری کائنات مل کر کے نبی پاک دا مقابلہ کادا کرنا ہو اہل حدیث دا عقیدہ وے اگر ایک پلڑے دے اندر اس خاک نو رکھیا جاندا جس خاک تے میرے مصطفیٰ دا قدم پاک آئے ہے اور برکت والی خاک نو اگر ایک چھابے اندر رکھیا جاندا ساری کائنات نے چھابے اندر رکھیا جاندا تے ساری کائنات اس خاک دا مقابلہ بھی نہیں کر سکتی جڑی خاک نے میرے محبوب پیغمبر دے قدماں نو چومیا نبی پاک دے قدماں نو بوسا دیتا ایویں نہ کیا کر اہل حدیث تے نبی پاک نو بڑے بھائی جیسا سمجھدے نے نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ میرا عقیدہ میرے مسلک دا عقیدہ جڑا نبی پاک نو عام لوکاں جیسا سمجھے یا نبی پاک نو بڑے بھائی جیسا سمجھے او مسلمان ہو سکدا وہ کی تو مسلمان ہے ساڈا عقیدہ وہ مسلمان نہیں ہو سکتا وہ ساڈا تے ایمان ہے جو نبی پاک تے درود پڑھنے والا ہے او دا بھی مقابلہ کیوں بھئی درود پڑھنے والے دا مقابلہ بھی جدے تے اللہ تعالیٰ ایک بار درود پڑھنے والے دے نال 10 رحمتہ دا نزول فرما دے اللہ تے ایک بار رحمت نال ویکھ لوے تے بندے دے گناہ چڑھ جاندے نے تے جنہیں درود پڑھنا ہے اللہ نے 10 مرتبہ رحمتہ دا نزول کرنا ہے او دے مقام دا بھی کیا کہنا او دے مرتبے دا بھی کیا کہنا نہ سی حضور دے منکرہ نہ حضور دیا بیٹیاں دے منکرہ نہ حضور دے اصحاب دے منکرہ نہ اہل بیت دے منکرہ نہ حضور تے درود پڑھن دے منکرہ جڑا حضور دا جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے بولو جڑا درود دا منکر ہے او تواڈے وچ کوئی رولا تے نہیں جے نہیں تے پھر اونچی کہو جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے جڑا درود نال پیار کرنے والا ہو پڑھو اللہم صلی علی ساڈے سینے ٹھنڈ پئی پیندی اے جدوں پڑھنے کا درود اسی
ساڈے منہ وچ کھنڈ پئی پیندی اے جدوں پڑھنے ہاں درود اسی ساڈے منہ وچ کھنڈ پئی پیندی اے او آپ سونا او دا نام سونا رب خود پیا فرماندا اے جدوں پڑھنے ہاں درود اسی ساڈا سینہ ٹھردا جاندا اے سونا اللہ بھی درود پڑھے قرآن دی آیت کہندی اے سونا اللہ بھی درود پڑھے قرآن دی آیت کہندی اے پڑھو اللہم صلی علی ساڈے سینے ٹھنڈ پئی پیندی اے درود ابراہیمی دا رب وکھرا شان بنایا اے سارے صحابہ پڑھ دے نے آقا نے بھی فرمایا اے ساڈی جند تے جان ہے صلی اللہ ساڈی رگ رگ اے پئی کہندی اے اوے ساڈے تے سائی درود دے نال نے ساڈیاں تے ساواں اودوں چلدیاں نے جدوں پیغمبر تے درود پڑھنے آ ساڈی جند تے جان ہے صلی اللہ ساڈی رگ رگ اے پئی کہندی اے پڑھو اللہم صلی علی ساڈے سینے ٹھنڈ پئی پیندی اے اور ساڈا کیدا جیڑا منکر درود نبی دا اے او جنت کدے نہیں جاوے گا جب حوض کوثر ملنا نہیں او دو پھر پچھتاوے گا جیڑا منکر درود نبی دا اے او جنت کدے نہیں جاوے گا جب حوض کوثر ملنا نہیں او دو پھر پچھتاوے گا ان دوزخ جانا پینا اے منکر دی ونڈی پی پیندی اے پڑھو اللہم صلی علی ساڈے سینے ٹھنڈ پئی پیندی اے انعام درود پڑھدا اے سارے اہل حدیث بھی پڑھ دے نے اچھی سبحان اللہ کہہ دیو یار انعام درود پڑھدا اے سارے اہل حدیث بھی پڑھ دے نے جڑے ساڈی ریس نہیں کر سکدے او لوک چھپ کے پے سڑ دے نے انعام درود پڑھدا اے سارے اہل حدیث بھی پڑھ دے نے جڑے ساڈی ریس نہیں کر سکدے او لوک چھپ کے پے سڑ دے نے اللہ ساتھ سونے دا دے دے وے اے حسرت دل وچ رہندی اے درود پڑھن دی وجہ دے نال قیامت والا دن ہوئے اللہ پیغمبر دے قدمہ دے اندر ساتھ نصیب فرما دے اور وہ توجہ کرنا آخری بات میرے محبوب پیغمبر علیہ السلام دے پیار کرنے والے آ نبی پاک دے محبت کرنے والے آ امام کائنات تے عظمت تے شان دے کیا کہنے میرے پیغمبر دے مقام تے مرتبے دے کیا کہنے آمینہ تے لال نے فرمایا اے میرے پیارے صوبان ایک طرف پوری خدا دی خدائی ہے ایک طرف میں کلے مصطفیٰ دی مصطفیٰ ہے جو ترازو اٹھایا گیا میرا پلڑا پھر بھی پاری نکلیا اتنا مقام ہے میرے مصطفیٰ دا اتنا مرتبہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اگر اتنا مرتبہ نہ خندہ پھر میرے پیغمبر اقصا دے اندر 1,24,000 کم و پیش پیغمبر دی امامت کی میں کرام دے اگر اتنا مرتبہ نہ خندہ پھر کائنات دا مولا نبی پاک نو آسمانہ تے کیوں بلندہ میرے پیغمبر دا مقام جو ساری کائنات تے بلند و بالا میرے پیغمبر دا شان جو ساری کائنات تے بلند و بالا کھوکر پل دیا باسیا اور میں توجہ دلانا چاہنا جس پیغمبر تے پیار کرنے سیانے آکھ دینے جدن پیار کری دے او دیاں گلہ بھی منی دیاں نے جدن محبت کری دیے او دی اطاعت تے فرما برداری بھی کری
کری دیئے اگر محبت ہوئے اپنے بابا تے نال ہے بیٹا کدے بھی اپنے باپ دی نافرمانی نہیں کرے گا اگر محبت ہوئے اپنی ماں تے نال ہے تو بیٹا کدے بھی اپنی ماں نو جناب نہ برا بھلا نہیں آکھے گا اگر محبت ہوئے گی اپنے پتراں تے تیاں تے نال ہے کدے بھی اپنی اولاد نو پریشان نہیں کرے گا اے تے دنیا دی محبتاں نے ساری کائنات دی محبتاں ایک پاسے میرے مصطفیٰ دی محبت ایک پاسے لوگوں سونے پیغمبر نال محبت دا دعویٰ کر دے ہو مگر پیغمبر دی بات تے عمل کیوں نہیں کر دے امام کائنات نال اگر محبت ہے پھر اج دے بعد نمازی بن جا میرے پیغمبر نال محبت ہے پھر شرابی ہے تے شراب چھوڑ دے جوے بعد تے جوا چھوڑ دے حسد کرنے والا ہے حسد چھوڑ دے بغض رکھن والا تے بغض چھوڑ دے کینہ تے نفرتاں ختم کر دے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ بھی سونے میرے پیغمبر دا اخلاق بھی سونا میرے پیغمبر دا مقام تے مرتبہ بھی سونا صحابہ کرام رضوان اللہ علیہ کی مجمعین نے سب کچھ چھوڑ دیتا ہے کھوکھر پل دیا بسیا ارد اگے تو آنے والی ممنا اج تو تے میں آکھنی ہاں نبی پاک جان بڑا پیار ہے پیار بھی بڑے تے نماز بھی نہیں پڑھنی پیار بھی بڑے تے زکات بھی نہیں دینی پیار بھی بڑے تے صدقہ بھی نہیں کرنا پیار بھی بڑے تے پردہ بھی گھر اندر نہیں کروانا پیار بھی بڑے تے محبت تے پیار تے نال ہے آپس کے اندر اتفاق اتحاد بھی نہیں رکھنا پیار بھی بڑے تے ہمسایاں دا خیال بھی نہیں کرنا ایک آدھا پیار ایک آدھیاں محبتاں نے صحابہ کرام رضوان اللہ علیہ کی مجمعین نے میں کہا کرنا وہ محبت ہوئے تو حضرت جناب سعد بن ابی وقاص جیسی ہوئے جنہ نے اپنی ماں نو چھوڑ دیتا پر امام کائنات نو نہ چھوڑیا محبت ہوئے تو انج دی ہوئے حضرت زید رضی اللہ تعالیٰ نو جیسی جنہ نے اپنے باپ نو چھوڑ دیتا اپنی ماں نو چھوڑ دیتا اپنی زمین نو چھوڑ دیتا پر حبیب کبریا نو نہ چھوڑیا محبت ہوئے تو حضرت عبداللہ جیسی ہوئے جنہ نے اپنا خاندان چھوڑ دیتا اپنا اپنا کنبہ تے قبیلہ چھوڑ دیتا پر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چھوڑیا محبت ہوئے تو حضرت خبیب جیسی ہوئے جنہ نے سولی تے لٹکڑا قبول کر لیا پر نبی پاک دی محبت روزایا نہیں ہون دیتا محبت ہوئے تو بلال جیسی ہوئے جو انگاریاں تے لیٹ گئے نے انگارے بوجھ گئے پر بلال دیاں محبتاں نہ گئیاں محبت ہوئے تو سیدنا جناب حمزہ جیسی ہوئے جنہ نے اپنا سرطن تو جدا کروا دیتا پر نبی پاک تو دور نہیں ہوئے محبت ہوئے تو حضرت جناب زیاد بن اسکن جیسی ہوئے جنہ نے تن من دن قربان کر دیتا دے نبی پاک دی گود اندر سارے حضرت زیادت بن کر دینے سونیا جو کوئی کمی رہ گئی ہوئے تے معاف کر دینا جو کوئی کتائی ہوگی ہوئے تے معاف کر دینا حضرت زیاد جیسی محبت ہوئے میرے پیغمبر نے فرمایا زیاد کیوں رو رہے ہیں جواب دین دینے سونیا میں اس وجہ تو رو رہے ہیں میرے کو ایک جان نے لکھاں جانا خودیاں تو آڈے قدمہ تو قربان کر دیندہ ساڑی محبت کی تھے صحابہ دی محبت احمد قرآن نے نہیں آکیا اولائک حزب اللہ قرآن نے آکیا صحابہ جیسی کوئی محبت کر سکتا قرآن گواہی دیندہ ہے عظمت صحابہ زندہ باد پھر کہہ دیو قرآن گواہی دیندہ ہے عظمت صحابہ زندہ باد اسلام گواہی دیندہ ہے عظمت صحابہ زندہ باد کتے سولیاں تے او چڑھ گئے نے کتے اگ دے وچوں وڑ گئے نے کتے سولیاں تے او چڑھ گئے نے کتے اگ دے وچوں وڑ گئے نے اے جہان گواہی دیندہ ہے جرت صحابہ زندہ باد اے جہان گواہی دیندہ ہے جرت صحابہ زندہ باد اسلام گواہی دیندہ ہے عظمت صحابہ زندہ باد قرآن گواہی دیندہ ہے عظمت صحابہ زندہ باد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محبت پیار خلوص اگر ہے تو پھر اپنا عقیدہ درست کرو اپنی زندگی دی اصلاح کرو کتی ایسی غلط راستے تے نہیں جا رہے جتنی بھی محبت دا دعویٰ ہوئے گا فائدہ ادو ہوئے گا جو آپ دی نماز جیسی نماز ہوئے گی آپ دی صدقے جیسا صدقہ ہوئے گا آپ دی زکاة جیسی زکاة ہوئے گی آپ دی محبت جیسی محبت ہوئے گی آپ دی عبادت جیسی عبادت ہوئے گی پھر دنیا اندر بھی کامیابی اور قیامت والے دن امام کائنات دے لشکر دے اندر اللہ شامل فرما دے گا
اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دلال اگر سچی محبت ہوئے گی اللہ دنیا اندر بھی کامیاب فرمائے گا، قیامت والے دن بھی کامیاب فرمائے گا۔ ماں دی عظمت تے چند اشعار فرمائش ہے اللہ تعالیٰ جنہ دے والدین زندہ نے والدین دی قدر کرن دی توفیق نصیب فرمائے، جنہ دے والدین فوت ہو چکے نے اللہ انہاں دی قبراں نور نال منور فرمائے۔ اچھی آمین کہہ دو۔ ماں مری تے رشتے مک گئے، کنوں ملسا چاواں نال، نی ماں میں کھڑ نہیں پیکے آنا، پیکے ہمنے ماما نال، ماں مری تے رشتے مک گئے، کنوں ملسا چاواں نال، نی ماں میں کون نہیں پیکے آنا، پیکے ہمنے ماما نال، جیویں اج میرے دل تے گزری نال کسے دے ہووے نا، میرے وانگو خون دے آنسو شالا کے کوئی روے نا، کردی سی تو میں نو رخصت اپنی آمنے کی دعا نال، نی ماں میں کون نہیں پیکے آنا، پیکے ہمنے ماوا نال، اینی چھتی وچ قبر دے لالیاں کیوں تو ڈیرائے، حال نہیں پوچھنا تیرے باجوں کسے بھی اج میرا اے، دکھی کسے نہیں بنڈنا میرا، کسے نو کیوں رلاوا نال، نی ماں میں کون نہیں پیکے آنا، پیکے ہندے ماوا نال، لکھاں بائی بر جائیاں ہوئے ماں والا پیار ملدا نہیں، کسے بھی سننا سینے لاکے دکھڑا میرے دل دا نہیں، اندر ہی اندر دکھ سہی جاسا اپنی ٹھنڈیاں ہوا نال، نی ماں میں گن نہیں پیکے آنا، پیکے ہمنے ماوا نال، دکھ سکھ ویلے ماں میری تو سانال سا ملاندی سے، نی آپ مائیں بھوکھی سونکے مینو راج کھلاندی سے، پکے ہم بھی چھوڑے پہ گئے پیکیاں میریاں تھاواں نال، نی ماں میں کون نہیں پیکے آنا، پیکے ہندے ماوا نال، چہرہ تیرا دسدا نہیں ماں یاداں تیریاں آندیاں نے، دکھاں بھریاں کالیاں راتاں وڈ وڈ مینو کھاندیاں نے، نیندراں میریاں اڈ گئیاں نے، کسے نو کیوں جگاواں نال، نی ماں میں کون نہیں پیکے آنا، پیکے ہندے ماوا نال، عیداں آون بن ماواں دے عیداں کیویں ہوندیاں نے، ویکھ کے خوشیاں لوکاں تائیں اکھاں بار بار آندیاں نے، تے مچھلی وانگوں تڑپنا پیندا کسے نو کیوں تڑپاواں نال، نی ماں میں کون نہیں پیکے آنا، پیکے ہندے ماوا نال، ماں مری تے رشتے مک گئے کنوں ملسا چاواں نال، نی ماں میں کون نہیں پیکے آنا، پیکے ہندے ماوا نال۔ اج دی ریکارڈنگ تانوں بھائی محمد ساجد کولو ہونی مل سکتی ہے، کوئی دوست لینا چاہے ارجنٹ ریکارڈنگ بھی مل سکتی ہے، اللہ تعالیٰ بھائی ساجد دی امین تا قبول فرمائے، اور بعد اندر آخر اندر دعا ضرور کرے جے۔ میری جماعت دے مایا ناز خطیب حضرت مولانا اقبال قصوری صاحب بڑے بیمار نے، اللہ تعالیٰ نے صحت والی ایمان والی لمبی زندگی عنایت فرمائے، اللہ تعالیٰ ظاہر باطن تمام بیماریاں دور فرمائے۔ میرے جماعتی دوست نے وہ بھی بڑے بیمار نے،
ہارٹ اٹیک دا انہوں نے پرابلم ہے انہوں واسطے بھی خصوصی دعا کرو اللہ تعالیٰ انہوں نے صحت والی ایمان والی لمبی زندگی عنایت فرمائے جنہ دوستوں نے پروگرام دے تمام انتظام کیتا ہے اللہ پاک سب دے رزق اندر کاروبار مال و جان اندر خیر و برکت فرمائے اللہ ریاکاری تو دکھلاوے تو محفوظ فرمائے آخر دعوانا